محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ محمد نواز چیمہ صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ معزز سامعین حضرات، سیالکوٹ دی سالانہ معروف مشہور کانفرنس اور مقبول کانفرنس شان صحابہ و اہل بیت اللہ الرحمن کانفرنس دا انعقاد کرنے والے اہل حدیث یوتھ فورس سیالکوٹ دے تمام نوجوان، اہل حدیث سٹوڈنٹ فیڈریشن دے نوجوان اور انہاں دی سرپرستی کرنے والے علماء بزرگ سب دیاں اللہ محنت اپنی بارگاہ قبول فرمائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، انہاں دی شان، انہاں دے فضائل، انہاں دا خلوص، انہاں دا تقوی، انہاں دی دیانت داری بیان کرنا ساڈے تے فرض، کیونکہ صحابہ کرام دین دے چشم دید گواہ، ساڈے تک دین پہنچان والے۔ اگر کسے ایک صحابی دے بارے بھی پراپوگنڈا کرنے والے نے پراپوگنڈا کر کے کسے بندے دے ذہن اندر بغض ڈالیا، سمجھ لو او بندہ دین تو دور ہو گیا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اور آپ دے اہل بیت اہل حدیث انہاں تمام شخصیات نو اپنیاں اکھاں دا سرما، یعنی سرمے دی ایک قدر ہوندی ہے، اکھاں چھپایا جاندہ ہے اتنی نازک ترین جگہ تے، اور ایدے نہ روشنی مل دی ہے۔ اسی انہاں نو اس طرح سمجھ رہے ہیں انہاں تو سانو دین دی روشنی ملی۔ لیکن ایک بات میں عرض کرنی ہے، اہل بیت دی محبت دا دعویٰ بہت لوگ کر دے ہیں۔ آج میں تھوڑے جے ٹائم دے اندر چند چیزاں عرض کرنا، انصاف نال، چلو زبان نال نہیں کسے کہنا نہ کہے، کم از کم اپنے دل نو یوں پوچھ لے کہ اہل بیت نو اصولی طور تے منن والے ہیں کون نے۔ لو دیا میں چند مثالاں پیش کرنا۔ اہل بیت اعظام قرآن و سنت دے اصولوں دے مطابق سب تو پہلے ازواج پیغمبر، پھر جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ، انہاں دی اولاد، اہل بیت دیاں شخصیات، پیغمبر دے آزاد کردہ غلام موالی، مولا دی جمع موالی،
حضرت علی السلام دے آزاد کردہ غلام سنن ترمذی دی روایت دے مطابق پیغمبر دے اہل بیت میں شامل. پھر جیڑا حضرت زید بن ارقم نے رضی اللہ عنہ مسلم دی روایت دے مطابق انہاں فیصلہ کیتا کہ جنہ تے بھی صدقہ حرام او سارے نبی علیہ السلام دے اہل بیت میں شامل، مثلا آل عباس، آل عقیل، آل علی، آل جعفر، یہ تمام اہل بیت اعظام نے. ہن میں اہل بیت اعظام دے بارے دسن لگا انہاں نو صحیح منن والے کون نے. لو میں دعویٰ کرن لگا اہل بیت نو صحیح دلی طور تے خلوص نال اگر کو منن والی جماعت صرف اہل حدیث ہے. لو اے میں کیتا دعویٰ. ہن میرے تے ذمہ داری ہے میں دعوے دے مطابق اپنے دلائل بھی پیش کراں. تسی سارے جج بیٹھے ہو، میں وکیل ہاں، میں تواڈے سامنے دلائل پیش کرنا، فیصلہ تساں دینا ہے. سننا اہل بیت دی عظیم شخصیت جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ، جناب علی رضی اللہ تعالی عنہ. ہن انہاں نو منن والے کیڑے نے؟ صحیح مسلم دی روایت ابو حیاج ازدی نو جناب علی رضی اللہ عنہ فرماندے نے ابو حیاج میں تینو ایک ڈیوٹی سپرد تیرے کر لگا، انہوں سر انجام دے. اور وہ ڈیوٹی اوے جیسے ڈیوٹی دے مینوں نبی پاک علیہ السلام نے کلیا سی تینو میں اس ڈیوٹی دے پیجن لگا. جیڑی تینو تصویر نظر آجے مٹا دے، جیڑا بت نظر آوے توڑ دے، تے جیڑی تینو چی قبر آوے انہوں برابر کر دے. برابر تو مراد اے نہیں کہ زمین دے برابر کر دے، برابر تو مراد شرعی مقدار. شرعی مقدار کی ہے؟ صحابی رسول کہندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر دیکھیے نحو من شبر، نحو یعنی میرے پیغمبر دی قبر تقریباً ایک گیٹھ ہے. تقریباً کسی دی گیٹھ بڑی ہے چھوٹی ہے یا گیٹھ دے اگے پیچھے، اے ہے شرعی مقدار قبر دی. تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی نبی پاک نے ڈیوٹی لائی ہے جتنیاں اونچیاں قبراں نے انہاں نو نیویاں کر دے، مٹی لا کے انہاں نو شرعی مقدار دے برابر کر دے. حضرت علی نے اسے ڈیوٹی تے اپنے پیارے ساتھی ابو حیاج نو کلے آئے. ہن آج فیصلہ ایتھے کر لو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا موقف ہے اچھی قبر جائز نہیں. فٹاں دے فٹ 2 فٹ 3 فٹ 4 فٹ پکی یا کچی اچھی قبر. حضرت علی دا موقف ہے، آل بیت دی عظیم شخصیت دا موقف ہے اچھی قبر جائز نہیں. اور دوسرے سارے مسلک حضرت علی دے خلاف قبراں بنا دے نے، حضرت علی دے فتوے دے خلاف قبروں دے بارے موقف رکھ دینے. سارے مسئلہ کچھیاں اچھیاں کو 2 فٹ کو 3 فٹ کو 4 فٹ اچھی قبر بناندہ ہے. لیکن میں داد دینا مسئلہ کے اہل حدیث دے لوگانو میں سلام پیش کرنا اہل حدیث دی عظمت نو. اہل حدیث نے کیا ساڑا بھی دل کردہ کہ میرے عزیز میرے ابو دی امی دی میرے چاچو دی خالو دی مامو دی قبر جیڑی دوروں نظر آوے یہ دیتے میں تختی بھی لے کے لا دیا. دیر ہاں دیر ایک قبر ساڑی انہوں یاد کر دے رہی ہے. لیکن اسی اپنی خواہشات دے پیچھے نہیں چلے، اسی چلے آن نبی پاک دے پیچھے، اہل بیت دے پیچھے. کہ اچھی قبر جائز جیڑا اچھی قبر بنائے اہل بیت نو مندہ
دعویٰ بے شک کری آوے نام بے شک لئی آئے لیکن اصولی طور تے اہل بیت نو مندہ نہیں مندہ اہل بیت نو مندہ جڑا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے فیصلہ حضرت علی دا فیصلہ اپنا نہیں انہوں نے فیصلہ نبی پاک دے فیصلے دی روشنی دے اندر دیتا ہے فرمایا جنیاں اچیاں قبرانے ٹھا دے صحابہ کرام اسے فیصلے تے چلیا کر دے سنو قبرہ پڑھ لو صحیح مسلم وچ کچھ حدیث دا حصہ ہے کچھ سنو قبرہ دے اندر ہے دونوں روایتاں ملا لو ایک بن جے گی ہن جناب فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ روڈس دے علاقے دے اندر نے اتھے جہاد تے گئے نے انہاں تک پروانہ ساتھی شمامہ فوت ہو گیا ہے حضرت فضالہ فرماندے نے اے دی قبر کھودو جنازہ پڑھا کے دفن کر دیتا جائے گا ہن قبر کھود لئی تے قبر کھود کے دفنا لیا تے مٹی پان لگتے حضرت فضالہ ذرا تھوڑے جے دور بیٹھے نے ساتھی انہاں تو مسائل پوچھ رہے نے اے مسائل دس رہے نے تے ادھر لوگاں نے قبر دے اٹھے مٹی پا کے تے قبر اچھی کر دیتی ہے حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دے تربیت یافتہ صحابی نے اے نہیں کیا چلو جڑی بن گئی ہے نا فضالہ فرماندے نے خففو عنہ التراب اور میں ایک قبر نو منظور نہیں کردا جیڑی اچھی قبر نو آمینہ دا لال منظور نہ کرے میرے پیغمبر دا علی منظور نہ کرے نبی دا صحابی منظور نہ کرے اس اچھی قبر نو وہابی بھی منظور کرے گا فرمایا خففو عنہ التراب اونا اینی ویکھیا کہ ویلا کیڑا چھٹو مولی صاحب ایہو جے موقعہ تے نہیں ایہو جیاں گلاں کری دیاں اور کتھے کری دیاں نے ایہو جے موقع تسی اچھی بنائی کیوں ہے بنان دا موقع مل گیا تے نبی دی سنت دے مطابق گل کرن دا موقع ہی نہیں کیسی بات ہے سنو ذرا صحابی رسول نے تھے کسے مصلحت تو کم نے لیا صحابی رسول نے کوئی دیر نہیں کی تھی چلو بعد میں سمجھاواں گا نا فرماندے نے خففو عنہ التراب اے دے تو مٹی لاؤ تے قبر نو نیویاں کر دے وہ صحابہ اکرام میرے پیغمبر دے فیصلے دا احترام کریا کر دے نے حضرت علی نے تے نبی پاک دے اس فیصلے دے مطابق حکم جاری کر دیتا ہے جتنیاں اچیاں قبرانے انہاں دے اتوں مٹی لا کے انہاں نو نیویاں کر دیتا جائے ہن اچھی قبر دے قائل نبی دے صحابی بھی نہیں آج دے وہابی بھی نہیں نہ اچھی قبر دے قائل حضرت علی اہل بیت بھی نہیں تے اہل حدیث بھی نہیں ہن پتہ چلیا حضرت علی دے فیصلے کہ اچھیاں قبراں نیویاں کر دیو قبر اچھی نہیں بنانی اہل بیت دی عظیم شخصیت دا فیصلہ اس فیصلے دا احترام دلی طور تے کیتا ہے یہ دا احترام دلی طور تے کیتا ہے دنیا دے اتے کما کے دیکھ لو اگر دلی طور تے احترام کیتا تے اہل حدیث نے کیتا ہے پھر ثابت ہویا اہل بیت نو دلوں بجانو منن والے کون نے بولو اہل حدیث آواز نہیں آئی کون نے منن والے اجے بھی آواز نہیں آئی کون نے منن والے اہل حدیث ایک گل آ گئی ہن دوجی گل سن لو انشاءاللہ بڑے دلائل جناب سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ سنن نبی داؤد چون میں پڑھ لگا روایت پہلا پڑھی ہے صحیح مسلم چون ہن پڑھ لگا سنن نبی داؤد چون جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ دینے تے اپنے ہتھاں نو کتے باندھے نے روایت بھی حسن درجے دی ضعیف نہیں کوئی ادی سند اندر کمزوری نہیں روایت بھی حسن درجے دیئے حضرت علی نماز پڑھ دینے نماز پڑھ کے ہاتھ باندھے نے فوق سرہ فوق دا معنی ہوندا ہے اچھی بلند ناف تو اچے ناف تو اچے
اچے ہم ناف تو اچے ہاتھ بن کے ہنے ٹرائی کر لو کتھے جاندے نے سینے تے ہن پیارے علی اہل بیت دی عظیم شخصیت نے نماز پڑھ دے نے ہاتھ سینے تے بندے نے میرے پیغمبر نماز پڑھ دے نے مسند احمد دی روایت تے ہاتھ سینے تے بندے نے اہل حدیث نماز پڑھ دے نے ہاتھ سینے تے بندے نے جیڑا ناف تو تھلے ہاتھ بند ہے حضرت علی دے عمل دا منکر ہے حضرت علی اہل بیت دی عظیم شخصیت نو منن والا اہل حدیث ہے کہ جناب علی نے ہاتھ سینے تے بننے اہل حدیث نے ہاتھ سینے تے بننے اللہ اکبر زندہ باد دس رہے ہیں اہل بیت انہوں منن والیاں کیڑیاں شخصیات نے اور بات را توجہ فرمان دے ڈایا دے اہل بیت دی عظیم شخصیات دی گل ہو رہی ہے اجے تے میں ایکو شخصیت جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی گل کر رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ایک اور لگاں گل کرن اہل بیت دا اہل بیت سبحان اللہ اہل بیت دی شان سنیا دے اہل بیت دی شان ہے وے حضرت علی نو نبی پاک علیہ السلام دی حدیث دے اتے بڑا یقین ہویا کردہ سی کنہ یقین نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھئی آجان دیئے سونیا تسی جا رہے ہو مکہ مکرمہ دی فتح واسطے لیکن حاتب نبی بلتانے خفیہ خات جڑا قریش مکہ دے نام تے کل دیتا ہے خط لے کے ایک بی بی شتر سوار جا رہی ہے تے میرے پیغمبر نے حضرت مقداد تے حضرت علی تے حضرت میرے پیغمبر نے حضرت مرشد تنہ بندیانو بلایا حضرت علی دی امارت دے اندر تنہ نو روانہ کیتا ہے فرمایا جاؤ مدینے تو کچھ منزلہ تے ایک جگہ روضہ خاک اتھے چلے جاؤ اس مقام تے اتے روضہ خاک تے تو انو ایک بی بی ملے گی اور سوار اور رکا لے کے جا رہی ہے اور حضرت علی اپنے ساتھیاں نو نال لیندے نے تے کوڑے دوڑان دے روضہ خاک تے پہنچے نے بی بی مل گئی جتھے پیغمبر نے نشان دے کی تھی اللہ بھی وہی نال وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ سبحان اللہ میرے پیغمبر اللہ دی وحی نال کلام کرنے والے میرے پیغمبر نے جتھے دسے ہیں وہ بی بی اسے مقام تے مل گئی حضرت علی فرمان دے نے بی بی تیرے کو رکا دے میرے کو تے کوئی رکا نہیں تلاشی لئی رکا نہیں ملیا سامان پھولیا رکا نہیں ملیا اور گھر سننے والی آئی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دی عظیم شخصیت نو میرے پیغمبر دی حدیث تے نہ یقین ہے فرما دے نے بی بی سن لے ساڑھے تلاشی لین اندر فرق ہو سکتا ہے اسی تیرے سامان دی تلاشی لئی ساڑھے تلاشی لین اندر فرق ہو سکتا ہے تو غلط بیانی کر سکنی ہے لیکن جس پیغمبر نے سنو کیا ہے رکا تیرے کو لے تو لے کے جا رہی ہے وہ پیغمبر اللہ دی وحی نال بول دے اس پیغمبر دی بات اندر ذرا جنہ شک نہیں رکا دے دے نہیں تے تینو برہنہ کر کے تیری تلاشی لانگے بی بی نے رکا دیتا ان پتا چلیا اہل بیت دی عظیم شخصیت حضرت علی دا پیغمبر دی حدیث تے اینا یقین ہے جنہیں جناب علی دا پیغمبر دی ہر حدیث تے یقین ہے رب کعبہ دی قسم اج دے دور اندر سارے فرقے پھول لو سب تو زیادہ پیغمبر دی حدیث تے یقین کرنے والی جماعت ملے گی اہل بیت دی تے یقین کرنے والی جماعت ملے گی وہ جماعت اہل حدیث ہے مثلا میں مثال پیش کرنا مثلا رفع الیدین دی شان پیش کر لو
کئی میرے برا زندگی لنگ گئی نبی پاک دی حدیث دا رد لبدیاں رد کردیاں زندگیاں گزر گئیاں آمین دی حدیث دا رد دے اندر روایتاں لبدیاں تلاج عمرہ گزر گئیاں نے ایک نہیں کئی روایتاں کئی حدیث بلکہ گئیاں نے اتھوں تک کہہ دیتا ہے ہاں اگر جدوں کتے غیر فقی صحابی روایت بیان کرے اور روایت جڑی ہے ساڑھے قیاس صحیح دے خلاف آوے جیسا کہ المبسوط اصول فقہ دی کتاب وہ دے اندر موجود ہے ساڑھے اصول صحیح دے خلاف آئی اسی حدیث چھڑ دیاں گے اصول ہاں قیاس صحیح نو نہیں چھڑاں گے اور آپ ہی اندازہ لالو آوے یقین نبی دی حدیث تے لیکن اہل حدیث کی کہندہ ہے جنہیں پیغمبر دے پہ دماد حضرت علی اہل بیت دی عظیم شخصیت نے میرے پیغمبر دی بات تے حضرت دی حدیث تے یقین کیتا ہے اہل حدیث کہے گا امام نو غلطی لگ سکتی ہے خطیب نو خطا ہو سکتی ہے ادیب خطا کر سکتا ہے مفسر خطا کر سکتا ہے لیکن رب کعبہ دی قسم جو صحیح سند دے نال پیغمبر دی حدیث آئے دنیا ادھر دی ادھر ہو جائے اہل حدیث کہے گا نبی دی حدیث حق کے سچ ہے جس طرح جناب علی اہل بیت دی عظیم شخصیت نو نبی دی حدیث تے یقین ہے اہل حدیث نو بھی یقین ہے ایک اور بھی گل عرض کر دیا جناب امام حسن رضی اللہ تعالی عنہ حضرت علی دے بڑے بیٹے اہل بیت دی عظیم شخصیات دے وچوں نے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ اے بیان کر دینے مینوں نانا جی نے کوئی کلمات سکھائے نے اقولہم نفل وطر میں انہوں وطران دے اندر پڑھا یعنی وطران دے اندر پڑھن والی قنوت میرے پیغمبر نے سکھائی ہے تے نبی دے نواسے آل بیت دی عظیم شخصیت نے انہوں نے سکھی ہے انہوں سکھے آل بیت نو تک پہنچائی ہے انہوں نے اگے شاگرداں تک پہنچائی ہے انہوں محدثین تک پہنچائی ہے انہوں کتاباں دے اندر نقل فرمائی ہے اور اہل حدیثاں نے پڑھ کے وخائی ہے ہن آپ ہی غور کرنا ہن کوئی پہلے کوئی وطران دے اندر پڑھ دے اللہم انا نستعینکا ونستغفرکا ونؤمنو بکا ونتوکل علیک یہ دعائے قنوت وطران دے اندر اور سیال کوٹ دے باسیوں میرے پر آؤ میرے بزرگوں غور فرما لیا جے پوری دنیا دے علماء دے کل پوچھو اللہ دا واسطہ دے کے پوچھو صحیح سند دے نال ایک روایت پیش کرو میرے پیغمبر نے وطران دے اندر اللہم انا نستعینو کا یہ دعائے قنوت پڑھی ہوئے نہیں پڑھی جو میرے پیغمبر نے سکھائی امام حسن نے سکھی آل بیت نے پڑھی آج جو دعا وطران میں پڑھ دیتے اہل حدیث پڑھتا ہے پتہ چلے آل بیت نو منن والے کون نے ہن ایک گل سیدہ فاطمہ رضی اللہ عنہ دی بیان کر کے گل مقام سن سماعت فرمایا جے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اہل بیت دی عظیم شخصیات دے وچوں نے حضرت سیدہ بی بی ہو سیدہ فاطمہ دا قصیدہ پڑھنے والی ہو قصیدہ پڑھانے والی ہو کدی اہل بیت دی عظیم شخصیت سیدہ فاطمہ دا عقیدہ بھی پڑھ کے دیکھو سیدہ فاطمہ عقیدہ کی بیان کر دیا نے نبی پاک دی وفات ہوئی تے فرمان دیا نے یا ابدا یا ابدا من جنت الفردوس مأوا سیدہ فاطمہ نے اپنے ابو دی وفات دے بارے کی عقیدہ دیتا ہے انہاں یہ نہیں کیا میرے ابو فوت ہون تو بعد ایتھے نے اوتھے نے حجرے اندر نے کمرے اندر نے بازار اندر نے گھر نے گلی اندر نے نہیں فرما دیا نے من جنت الفردوس مأوا
کہ میرے ابو جی تسی تے شخصیت ہو جنہاں نے اپنا ٹکانا جنت فردوس دے اندر بنا لیا، جنت فردوس دے اندر بنا لیا۔ میرے پیغمبر دی حدیث 6 کتب دی اندر موجود ہے، جدو مومن قبر دی اندر سوالاں دا جواب دیندا ہے اس تو بعد انہوں قبر اندر سلا دیتا جاندا ہے، روح جنت دے درختاں دے نال معلق ہو جاندی ہے، قیامت تک اوتھے رہندی ہے، ایتھے اوتھے نہیں، جنت وچ رہندی ہے۔ مومن دی روح قیامت تک جنت وچ رہندی ہے۔ میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ اہل بیت دی عظیم شخصیت نے عقیدہ دیتا ہے کہ میرے ابو دی جسم پاک قبر وچ آرام کر رہا ہے، روح جنت فردوس وچ قیامت تک اوتھے رہے گی۔ جیڑا عقیدہ سیدہ فاطمہ دا وہی عقیدہ اج دے اہل حدیث دا سارے دلائل پیش کر دیتے نے کہ اہل بیت دا محبت دا دعویٰ تے بڑے لوگ کر دینے، لیکن اہل بیت نو عملی طور تے اگر کو منن والی جماعت ہے اہل حدیث ہے، اللہ ایسے عقیدے تے ایسے محبت تے ایسے ایمان تے زندہ رکھے، یہ دیتے موت دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔